ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ جوگی تے کھیڑیاں دی عدالت وچ پیشی۔ راجے آکھیا، تساں تقصیر کیتی، ایہہ وڈا فقیر رنجانیا جے۔ نک کن وڈھا دیاں جھاڑ سولی، ایویں گئی ایہہ گل نہ جانیا جے۔ رجے جٹ نہ جاندے کسے تائیں، تسی اپنی قدر پچھانیا جے۔ رناں کھوہ فقیراں دا راہ مارو، تمبو کبر دے تسی نہ تانیا جے۔ کراں اوہ جو جانسی جگ سارا، برا جوگی نوں تساں ستانیا جے۔ نیڑے رب نوں سمجھ کے جاننا سی، کیوں عاجزاں پگڑ ترسانیا جے۔ راتی چور تے دنے ادھالیاں تے، شیطان وانگوں جگ رانیا جے۔ مار کھل تساڈی میں کھچ سٹاں، میرے راج دے وچ بلانیا جے۔ قاضی شرع دا تساں نوں کرے جھوٹا، موجاں سولیاں دے اتے مانیا جے۔ ایہہ نت ہنکار نہ مان رہندا، کدی موت تحقیق پچھانیا جے۔ فقر جان کے ایس نوں ماریا جے، مفلس بہت غریب ستانیا جے۔ وارث شاہ سراں دی رات وانگوں، دنیا خواب خیال ہی جانیا جے۔ آمد کھیڑیاں و رانجھا نزد قاضی۔ جدوں شرع تے آن رجوع ہوئے، قاضی آکھیا، کرو بیاں میاں۔ دیو کھول سنائی کے بات مینوں، کراں عمر خطاب دا نیاں میاں۔ کھیڑے آکھیا، ہیر سی ساکھ چنگا، گھر چوچک سیال دے جان میاں۔ اجو کھیڑے دے پت نوں خیر کیتی، ہور لا تھکے سب تان میاں۔ جنج جوڑ کے اساں ویاہ آندی، ٹکے خرچ کیتے ڈھیر دان میاں۔ لکھ آدماں دے ڈھکے لکھمی سن، ہندو جاندے تے مسلمان میاں۔ وڈی رسم کیتی ملاں سد آندا، جنہوں حفظ سی فقہ قرآن میاں۔ شاہد پاس بحال نکاح بدھا، جیویں لکھیا وچ قرآن میاں۔ اساں لائی کے دم ویاہ آندی، دیس ملک رہیا سبھو جان میاں۔ ساری خلق خدائے دی جاندی سی، شاہد پنج تے ست نہ جان میاں۔ اساں کھول کے حال بیان کیتا، جھوٹ بولنا بہت نقصان میاں۔ راون وانگ لے چلیا ایہہ سیتا، جوگی ٹھگ ایہہ تیز زبان میاں۔ ایہو عرض لوبال جناب اندر، ربا جمل دا رہے ایمان میاں۔ ساڈی نونہہ آوے جیکر ہتھ ساڈے، تدوں ہووسی مہر رحمان میاں۔ ربا دین دا صدق ایمان رکھیں، حقدار نوں حق پچھان میاں۔ نال صدق ایہہ نونہہ جے رہے ساتھے، تدوں حق دا حق توں جان میاں۔ ڈر ماردا راجیاں رانیاں نوں، ہیبت نال ہے کمبدی جان میاں۔ وارث شاہ درگاہ وچ سچ بولیں، جھوٹ کرے ایمان زیان میاں۔ کلام جوگی۔ رانجھا آکھدا، پچھو کھاں ایہہ چھاپا، کتھوں دامن نال چموڑیا جے۔ راہ جاندڑے کسے نہ پاؤن چمبڑ، ایہہ بھوتنا کتھوں سہوڑیا جے۔ ایہہ تاں روندڑا رہیا ہے مگر تساں، ایہدے نیناں دا نیر نکھوڑیا جے۔ اک مجھ چکڑ نال لبڑی سی، سارا منگو چا اوس لبوڑیا جے۔ سارے ملک کیوں جھگڑدا پیا پھردا، کسے ہٹکیا تے نہیں ہوڑیا جے۔ وارث شاہ کسمبے دے پھوگ وانگوں، اس دا اکڑا رسا نچوڑیا جے۔ بیان کھیڑیاں۔ جدوں ٹکے سر ساہی سی ان وکدا، قحط پیا سی وڈے غزبولیاں دا۔ تدوں آیا ایہہ کال وچ بھکھ مردا، لگا چاک سی ماردیاں کھولیاں دا۔ لوک کرن وچار جوان بیٹی، اوہنوں فکر شریکاں دیاں بولیاں دا۔ چھیل نڈھڑی ویکھ کے گرد ہویا، ہلیا ہویا سیالاں دیاں گولیاں دا۔ مینہہ چار کے مچیا داویاں تے، ہویا وارث ای ساڈیاں ڈولیاں دا۔ موجو چودھری دا پت آکھدے سن، پچھ لگ ہزارے دے لولیاں دا۔ عدل کریں جو عمر خطاب کیتا، ہتھ وڈھنا جھوٹھیاں رولیاں دا۔ نوشیرواں گدھے دا عدل کیتا، اتے کنجری عدل تمبولیاں دا۔ ناد کھپری ٹھگ دی بات ساری، چیتا کریں دھیان توں جھولیاں دا۔ بھیس مکر دا پہن کے ٹھگ پھردا، جھولا بھریا سو رناں دیاں چولیاں دا۔ منتر مار کے کھمب دا کرے ککڑ، بیر نم دی کرے نمولیاں دا۔ تارے توڑدا نال اے جادواں دے، ایہہ وڈا استاد بھنگولیاں دا۔ ہرے لونگ ایہہ کڈھ وکھاوندا ای، جائفل کرے پکڑ ممولیاں دا۔ امب بیج تندور وچ کرے ہریا، بنے کھیہوں ایہہ بالکا اولیاں دا۔ کنگھی لوہے دی تائی کے پٹ واہے، سردار ہے برے کسبولیاں دا۔ وارث شاہ سب عیب دا رب محرم، ایویں سانگ ہے پگڑیاں پولیاں دا۔ کلام قاضی۔ قاضی آکھیا، دس فقیر سائیں، اتے شاہد حال جو تیرڑے ہوئے۔ از غیب دی خبر نہ جاننے ہاں، شرع ظاہرا سنج سویرڑے ہوئے۔ باجھ شاہداں نہیں روا تینوں، شاہد باجھ نہ ہون نبیڑڑے ہوئے۔ اساں شرع شریف دا حکم دینا، چھڈ جھوٹ دے سب بکھیڑڑے ہوئے۔ جس نے شرع شریف نوں من لیا، ہوسن عاقبت جا سکھیڑڑے ہوئے۔ وارث شاہ قضیے نوں کراں فیصل، جھب آکھ سنا اگیڑڑے ہوئے۔